بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعداد کل معلوم لک، استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم و اتوب الیہ، یا حی یا قیوم۔ تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ، پنجابی سانجھاں توں۔ اج میرے بہت ہی پیارے، میرے قابل احترام، میرے میر جماعت، میرے بھائی، میرے عزیز، اج ایتھے کسے کم آئے سن اگے تے اج میں ایہناں نوں پھڑ لیا تے بہا لیا، کیونکہ ایہہ بہت وڈے لکھاری نیں۔ میں سمجھاں کہ پاکستان لیول تے ہے لکھاری ساڈے، پنجابی لکھدے نیں، فارسی لکھدے نیں، اردو لکھدے نیں، سرائیکی لکھدے نیں، ہر فن مولا نیں۔ اج ایہناں نوں اسیں اپنے طور تے بولن دا موقع دیاں گے کہ ٹریبیوٹ پیش کرن گے کسے وی صوفیانہ کلام دے اتے یا کسے وی اپنا ولی اللہ دے کلام دے اتے بولن گے۔